آتے ہیں کہ وہ مومن کہتا مومن جدوں کو نماز تے روزہ تے حج تے زکات تو سمجھ کی آئی یار سادی جی گل آپ نے فرمایا میری نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے آپ نے آپ کو جان نہیں منگی مال نہیں منگیا کوئی چیز تیرے کو طلب نہیں کی تھی آخیا صرف نماز پڑھ چیا کر میری آنکھاں ٹھنڈیاں ہو جائیں بعض احباب سانو یہ بھی آندے نے سانو نماز تو سواد ہی نہیں آتا میں کیا کدے تصور کر کے پڑھ دوں تو انشاءاللہ سواد بھی آ جائے تسی کدے یار ویکھیا ہوے گا جڑے پکے ہوندے نے کدے اڑدے نے پکے اڑدے نہیں کچے اڑدے نے تے پکیاں نو جا کے اتوں چونا مار گئے امب ہون اس طرح چونا ماریو تھلے ڈگتے ہیں تو انہوں دے جسم ثابت رہ جاندے انہوں دے جسم پھٹ جاندے انہوں چو سیرا نکلتا ہے آندے نے ذرا ویکھ تے صحیح جڑے پک جان وہ جدوں سجدے چ جان انہوں دے جسم پھٹ جاندے نے ساری لگ جاندی ہے تو کی وجہ مومن نے سجدے چ جائے دداری نہ لگے تو سمجھ آئی ہلے پکا نہیں کچھے اڑدے نے پکے تے اڑدے ہی نہیں ہم نہ ہم شان و شوکت تم تراک میں یا اللہ نہیں چاہتا شان و شوکت ہوے تم تراک ہوے سارا کچھ یہ نہیں چاہتا تسی کی چاہتے ہو چاہنا کی ہے ہم نہ ہم شان و شوکت تم تراک یا اللہ سارے نو دے دے میرا سوزے دروں تو عام کر دے ان شاہین بچوں کو بالو پر دے آمین تو تسی کی چاہتے ہو میں چاہنا میرا دل پوجدا ہوے اکھاں روندیاں ہون میں چاہنا سارا کچھ تو نماز سب تو بڑا طریقہ کی ہے تو کدے خیال کر کے کھلویا کر بعض احباب تے آندے نا خیال آ جائے تے حضور دا آ جائے تے نماز ٹوٹ جاندی ہے میں کہا ساڈی تے ہوندی پھر تے او یاد رکھ اس لیے تصور کر کے جسے اللہ اکبر کریں تے تیرا ہاتھ بننے تے ادھر تیرے تصور دا گھوڑا پہنچ جائے کہ پتہ لگتا ہوئے پیا کہ آدھی اکھاں ٹھنڈیاں ہوندی یار جدوں یہ رابطہ ہوئے پھر کی بنے گا یار دا سرور وکھرا ہوئے گا کدے پڑھ کے دیکھی تے جے نہیں تے ہلے پڑھی نہیں ٹھیک ہے یہ بھی نماز ہی پر وہ بھی نماز ہی نماز عاشقاں سجدہ سجود اس نماز زاہداں سجدہ سجود اس نماز عاشقاں ترک وجود اس نماز عاشقاں دی وہ وجود وچ رہندا ہی نہیں وہ تے پہنچا ہی روزے تے ہوندے اے آقا کریم پہ آندے نے مینوں ٹھنڈک پہنچ دی تو دعا کرو تواڈے میرے عمل نال بھی اللہ کریم پتہ لگے میں تے کئی باری عرض کرنا کدے تساں ویکھیا ہوے گا بڑی پنجابی دی بڑی مشہور مثال ہے او بلے دا بلا نہ ہوے تے متھے پھلی ہوندی او یار مزہ تاں ہے جس آقا دی پیروی کرنا ہے تیرے وچوں جھلک نظر آنی چاہیے تے وہ کس طرح میں گفتار چ بھی اوہی نظر آوے کردار چ بھی اوہی نظر آوے تینوں ویکھنے پتہ لگے تے ویکھن اللہ دے بندیاں دی نشانی کی ہے وہ بھی ایک نشانی ہے پھر اذا رہو ذکر اللہ جب اس کو دیکھا جائے تو خدا یاد آئے سبحان اللہ میں سرے راہ پہ گزرتا سا صاحب جاتے میں دیکھا تے آلو پہ وکدے سن آج کل آلو گلے ہی پٹی جاندے تے مٹی نال ہی ہوندی میں ویکھیا تو آندے نے 100 روپے تے 5 کلو میں کہیا مٹی تم ہی نال ہی آہو میں بھی نال ہی میں کہا تیرا بھی ریٹ اوپر ہے وہ میں کہا آلوਆਂ نہ لگ جائے تے مٹی لگ جائے تے اس پا تول دی ہے تے جڑا آقا کریم نہ لگ جائے مرشدی یا نبی یا نبی جیوے جیوے مرشد جیوے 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 مرشد جیوے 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 مرشد جیوے حیدری سبحان اللہ تو دوستوں کی سمجھ آئے سبحان اللہ لگنا تے آئے جے کلے یار تے لگن لگا خیال کر کے لگنا جتھے مل پوے ورنہ لگنا کدا لگنا تے کدے تسی ویکھیا ہوے گا آج کل سونے دا کی ریٹ ہے 45 تو 50 ہزار دے وچ لیکن اگر کوئی بی بی کینٹھا پانا چاہے گل وچ تے او دے وچ جڑا دھاگا لگدا او کنا ہوندا؟ 1 جہا دھاگا درزیاں دی دکان تے کوئی پوچھدا ہی نہیں
ਛੁੱਟ ਛੱਡ ਦੇ ਨਾਲੀਆਂ 'ਚ, ਚਿੜੀਆਂ ਚੁੱਕ ਕੇ ਲੈ ਜਾਣੀਆਂ, ਆਲਿਆਂ 'ਚ ਰੱਖ ਛੱਡਦੀਆਂ, ਪੁੱਛਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਪਰ ਯਾਦ ਰੱਖ, ਜਦੋਂ ਹੱਥ 'ਚ ਪੈਂਦਾ ਤੇ ਕਿਸ ਭਾਅ ਤੁਲਦਾ? ਸੋਨੇ ਦੇ ਭਾਅ। ਤੇ ਫੇਰ ਕੀ ਸਮਝ ਆਏ? اور تم ہی ادھر لگ جاؤ اسے بھائی تول جائے. تو میلاد دا حاصل یہ ہویا کہ آقا کریم دے آنکھیں لگ تے آنکھیں لگن تو دو چار بڑیاں بڑیاں گلاں نے کڑے نے وہ سمجھ آ جان پر سوکھا ہو جائے. ایک تے نماز ہے، روزہ، حج، زکات سارا. اے دے علاوہ آقا کریم نے ارشاد فرمایا جھوٹ نہیں بولنا. عہد کر کے اٹھو ہاں میلاد کہ آج تو بعد اسی جھوٹ نہیں بولنا. کم از کم ایک گل تو یار مک جائے. جو آقا کریم نے پوچھا ایک گل دا چھوڑو، آپ نے فرمایا جھوٹ بولنا چھٹ چھٹ، انشاءاللہ سارے کام سور جان. ایک صحابی نے وعدہ کر لیا کہ میں نہیں بولاں گا. اس نو ڈر لگا، ایک دن راہ سرے راہ ہوندا سی پیا تے نماز نہ سی پڑھی. آکھن لگا ویکھیا جس لے آکھن لگا جی آقا کریم پوچھا کیا وعدہ کیتا ہے جھوٹ نہیں بولنا، پوچھن گے تے کی آکھاں گا کہ نماز نہیں پڑھی؟ اسے ویلے انہیں آخیا نہیں، پہلا نماز پڑھنی ہے باقی کام پھر. آؤ اللہ تانوں مینوں بھی توفیق دے تے باقاعدہ نمازی بنا دے. تے نمازی اس طرح دا نہیں ہے، نمازی وہ ہونا جڑا آقا دے طریقے تے نماز پڑھے. تو اللہ کریم تواڈے میرے تے کرم نوازی فرمان تے سانوں اس پاسے لان. جڑی آیت کریمہ میں تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے او دے چ اللہ کریم کی ارشاد فرمان. اب صاحب تساں لفظ من وال توجہ رکھنی. سبحان اللہ. اللہ کریم نے ارشاد فرمایا نا لقد جاءکم من اللہ نور و کتاب مبین. سبحان اللہ. تساں لفظ من وال دھیان رکھنی. جدوں حضرت آدم علیہ السلام نو بنایا تے اللہ کریم کی ارشاد فرمایا من سلسال من حماء مسنون. سبحان اللہ. اساں حضرت آدم نو بنایا تے کھنکھناتی مٹی تو بنایا. سبحان اللہ. تے جدوں مائی حوا نو بنایا پھر کیا کہ لفظ من وال خیال رکھیو بھائی. مائی حوا نو بنایا تے پھر کیا آکھیا قرآن کریم ارشاد کی ہے منہا زوجہا. اساں انہاں نوں تے وچوں بنایا. سبحان اللہ. تے جدوں آقا کریم دی واری آئی تے پھر کیا کیا من اللہ ہے. تے قرآن نے ثابت کر دیتا ہے یار. تے محلے رولا ہی پیا تہاڈا. قرآن پہ ثابت کردا ہے، اللہ کریم پہ آندے نے اساں بنایا. سبحان اللہ. تے ساڈے وچوں نے. سبحان اللہ. ذرا ویکھ تے صحیح، حالاں وہ آپ ہی آندے نے کہ نہ میں کسی نو جنم دیتا لیکن یاد رکھو اوہو جتھوں تک خدا دی خدائی ہے. سبحان اللہ. آپ نے لئے کی لفظ استعمال کیتا الحمدللہ رب العالمین. کیا آقا کریم سے کی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. تو سمجھ کی آئی جتھوں تک خدا دی خدائی ہے اتھوں تک مصطفیٰ دی مصطفائی ہے. سبحان اللہ. سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے. وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے. نور تیرا عرش کی تخلیق سے پہلے بھی تھا، نور تیرا تور کی تنویر سے پہلے بھی تھا. وہ تے او نور ہے جدو تو نہیں سا تصور بھی نہیں سی جو تو پہلا دا انہیں بنایا. تے جدا پہلا بنایا جس کتاب تے نہ پہلے ورکیاں دا پتہ ہوئے نہ بعد آلیاں دا ہوئے او دی تعریف کس طرح مکمل کو کر سکتا. او دی تعریف وہی کر سکتا جڑا ہے کہ انہیں سارا قرآن او دی تعریف وچ اتار سکتا. سارا قرآن نہ تے یار قرآن تے ہوندا تے صاحب قرآن دا تذکرہ نہ ہوندا تے کس طرح گل بننی سی. میلاد دیاں راتاں اپنی راتاں نے، رمضان دیاں راتاں نے اپنی ناز بخائے، عید الفطر دی رات نے ناز بخایا، مفت لیلۃ القدر نے بخایا. لیکن میلاد والی رات بول کے آکھن لگی جے میں نہ ہوندی تے تساں کتھوں ہونا سی. سبحان اللہ. سبحان اللہ. اے میرے نال ہی تسی ہو. ذرا خیال کریو اللہ کریم تواڈے میرے سارے تے کرم فرمائے. آمین. ایک سی بادشاہ دا بدخشاں لال گواچ گیا، گم ہو گیا.
انہیں سارے درباری کٹھے کر کے تے آکھن لگا بھائی جنوں لبے گا انہوں 40,000 دینار دیا. یہ میرے میاں جی نے رحمت اللہ علیہ. سبحان اللہ. دوستو صدیاں بعد مت سیل نے جانیوں برسوں فلک پھرتا ہے تب خاک کے پردوں سے انسان نکلتے ہیں. کدے صدیاں بعد آتے ہیں کدی ایک دی چلک پیر میر علی شاہ صاحب رحمت وڈے وڈے لوگ کہندے نے میں تے نالائق جا کے میں اگر وہ دوسری چلک ویکھنی ہوئے تو کون نے حضرت سلیمان توسبی رحمت اللہ علیہ آدھے نے تیسری شکل ویکھنی ہوئے تے میرے میاں جی. اللہ کریم نے ہو جا کرم کیتا. اینے دیر بعد مرد کدے کدے ہوتا اور دعا کر مرتے نہیں بن سکے مرداں دے نال ہی لگ گئے. 2 مثالاں ہن ایتھے آ گئیاں. قربان جاؤ. سبحان اللہ. پہلی مثال میں کیڑی بندے میاں جی نہیں دوسری دینار بدخشاں لال 40,000 دینار دیاں جنوں لبے گا. لب دے رہے سارے درباری لب دے رہے لبدے ایک سی کونوں لبنا سی. جنوں لب گیا وہ بڑا خوش سی تے جنوں نہ لبا نیمو چان میرے وانگرا پیراں ول تکن ڈے سن تے سانوں تے لبا کوئی نہیں. جا کے بادشاہ نو خبر دیتی کہ لال لب گیا جڑا گواچا سی وہ لب گیا. آپ نے ساتھ فرمایا بادشاہ نے اپنے وزیر نو جا کے سارے 40,000 دینار دے. وہ آخر لگا بچ میرے تھوڑے جے خیر خواہ بھی ہوں نے بڑے صاحباں دے. آخر لگا جی تساں تے آگیا سی جنوں لبے گا انہوں دیاں گے تے ہن سارے نوں دین ڈے. آخر لگے گل سن لبن وچ سارے ہے سن لبن وچ سارے سن اس واسطے سارے نوں دتا جائے کوئی ایک سی ایک نوں لبنا سی. اسی طرح لبن وچ تمام انبیاء سن لیکن لبا کناں نوں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. ایک سی تے ایک نوں ہی لبنا سی. ایک سی تے ایک نوں لبنا سی. جنوں لبا کون سن حضرت سرکار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا میں متھے دی آنکھاں نال اللہ کریم نوں باقی کسی نو میسر نہیں ہویا لیکن لبن وچ دیکھ کی چھڑیا باقی سارے نو بھی انبیائی نبی بنا چھڑیا. ذرا ویکھ دین لگیا کی کردے نے پہ سخی کریماں دا کریم ہے. دوسری مثال تسی کدے غور نہ سنیو چکی. اسی چونکہ نسبت والے ہیں امال تے ساڈے کول ایڈے وڈے نہیں لیکن نسبت دا رابطہ تے ہے ساڈے. تسی چکی خراب ہو گئی ہن تے چکیاں چائنا دیاں آ گئیاں نے. پہلا پتھراں دیاں بنے ہوئے پوڑ ہوندے سی. وہ خراب ہو گئی چکی والا آیا اس نے پٹ کے تھلے رکھیا اتلا پوڑ لا کے تھلے رکھیا. تو انہوں پتہ ہے تے اندر کوئی چیز آ جائے تے پیس کے رکھ چھڑ دے. آندے نے اسی طرح یاد رکھی زمین تے آسمان 2 پوڑ نے جیڑا یہ وچ آ جائے پیس کے رکھ چھڑ دے. بے شک جس لئے انہوں کھول کے لا دیتا پوڑ تے کلی تساں ویکھیا ہوگا کلی او دے چلدی سی کلی دے دوالے پوڑ چلدے سی. ویکھیا تے کلی دے دوالے کچھ دانے بچ گئے. او پوچھا او تسی کس طرح بچ گئے ایڈی خطرناک جگہ جتوں لنگ کوئی نہیں سکتا تسی کس طرح بچ گئے. اس نے آخیا سانو باقی تو نہیں پتا پر ایک گل ہے وہ کہ اسی کلی نہ لگے رہے. اس کائنات دی کلی کون ہے ساری کائنات وہ ذات کون ہے جہدے متعلق اللہ کریم جگہ جگہ تے بہت القاب نہ اینج کر کے انہیں بچوں روگ بھریا تے اینج کر کے ویکھن لگ پے ویکھ کے تے ویکھیا تے وچ پمن تے روڑ بھی سن. انہاں آخیا وہ تے قیمتی سن بچ گئے دانے سن بچ گئے تسی کس طرح بچ گئے اسی یہ نہ لگ گئے. میں کیا سمجھ آئی وہ کچھ تے وہ لگ کے بچ جان گے تے کچھ وہ غلاماں نہ لگ کے بچ جان گے. قبلہ اعلی
مرشد جیوے علماء حق اہل سنت زندہ باد علماء حق اہل سنت زندہ باد سبحان اللہ تیری نسبت نے سنوارا ہے میرا انداز حیات تیری نسبت نے سنوارا ہے میرا انداز حیات آقا اگر میں تیرا نہ ہوتا تو سگے دنیا ہوتا وہ شکر کر ہوتے اتھے ہی رکھ لین تے یاد رکھ خیال کر صحاب کاف دا واقعہ سارے انو یاد لیکن صحاب کاف اس وقت دے نبی دے ولیاں پیچھے کتا جائے کہ وہ کی بن جاندہ ہے قرآن چو دا ذکر آ جائے تے کہندے پر قلبو ہم ان کا کتا میں کہہ ذرا خیال کر صحاب کاف دے پیچھے جائے تے کتا جائے تے او دا قرآن چ ذکر آ جاندہ ہے تے جڑا رسول اللہ تے پیچھے جائے بعض احباب سمجھے بھی کہندے ہیں جی انہوں نے میلاد دا کی فائدہ ہوندہ ہے میں کہا میلاد دا فائدہ ہوندہ نہیں آتے انہوں دس نہیں ہوندہ ہے ساڑھا تے حاصل ہی سارا ہے بے ساڑھا تے ضروری ہے ہو دین تے ایمان ہے حب مصطفیٰ دی سب عملان دی جان ہے ساڑھا تے سارا کچھ ہے ہی ہے تو آنا ہے دے بغیر میں کہا جے ابو لاب نو فائدہ ہو سکتا ہے تے سانوں کیوں نہیں ہوندہ پہ ثابت کر کے دس ابو لاب نے پرا دا پتر سمجھ کے لونڈی آزاد کی تھی پرا دا پتر سمجھ کے تے لونڈی آزاد کرے تے پیر والے دنوں دے عذاب کی تخفیف ہو جاندی ہے تے جڑے رسول اللہ سمجھ کے میلاد منان سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تشریف فرما سن صحابی اٹھ کے عرض کرتی آقا قیامت کی دعا ہوئی ہے تشفی واسطے میرے میاں جی آندے سن ڈرایا نہ کر خوشخبریاں سنایا قیامت کی دعا ہوئے گی اللہ دے نبی نے ارشاد فرمایا تو قیامت لے کی تیاری کی تھی کیڑے مال نہیں تیرے کول آکھن کا مال کوئی نہیں پھر پر ایک گل ہے مینوں تواڈے نال تے تواڈے خدا نال بڑی محبت سبحان اللہ کیا آقا کریم دا فرمان کی سی اگر صرف یہی پلے بن چھڑیو انشاءاللہ نجات دا سبب بن جائے آقا کریم نے کی ارشاد فرمایا آپ نے ارشاد فرمایا یاد رکھی پھر جیڑا جدے نال محبت کرے گا حشر والے دن اودے نال اٹھایا جائے گا سبحان اللہ تو سمجھ کے غم حبیب کو سینے میں پال رکھا ہے غم حبیب کو سینے میں پال رکھا ہے یہی نجات کا رستہ نکال رکھا اور میں کہو ظاہری طور تے آپ دا ہاتھ کسی چیز نو مچ کر جائے لگ جائے دنیا دی آگوں نو ساڑ دی نہیں تے جنہ سینیاں پہ چھپے مصطفیٰ ہوئے گی انہوں دوزخ دیاں فرشتیاں نے دوزخ دی آگ نے کی ساڑنا وہ ساڑ سکتی وہ دی کی ضرورت ہے وہ تے ساڑ دی نہیں تے ابراہیم نو نے پہ ساڑ دی تے کیوں نہیں ساڑ دی او دے چ بھی او کوئی کار فرما سی نور ہے کوئی سی چاہے آدم دی شکل چ سجدہ کرایا بظاہر آدم نو سی لیکن ہے انہاں نو سی لیکن اگر ابراہیم جس لئے سوڑتا نمرود آگ گلزار ہو گئی تسی کہتے سنیا ہو بگیا میرے میاں جی چھوٹی چھوٹی گلاں کرتے تھا پر بڑیاں مزیدار ہوندی آپ نو جسے سٹن لگے نا آگ چ تے ایک چڑی آ گئی اے ملاد تو مزہ چڑی آ گئی اینا سارا چونچ پانی لیا آیا دوڑی پہ آئے پسینہ آیا کوئی حال نہ رستے چ شیطان مل پیا آکھن لگا کتھے چلی گئی آکھن لگی تینوں نہیں پتا ہے کہ ابراہیم نو آگ چ سٹن لگے نے میں آگ بجھان چلی گئی آس پیا آکھن لگا تیری چونج نال اوتھے کی فرق پینا اوتھے تے شولے اسمان نال پہ گلاں کردے نے تیری چونج نال اوتھے کوئی فرق پی جانا آکھن لگی مینوں بھی پتہ نہیں پینا اے چ کوئی شک نہیں پر ایک گل تے دس اے کی اے حشر والے دن بجھان والے چ میرا نام ہوے گا کہ نہیں سبحان اللہ اور میں کیا اسی طرح اسی تعریف ہو دی آقا کریم دی کی کرنی ہے اسی نہیں ہو دی تعریف کر سکتے پر ایک گل تے دس میلاد منان والے چ ساڈا نام ہوے گا کہ نہیں تو مقصد حاضری ہے صرف اسی کتنے آنے پہ سی دیکھا نا تسی کدے میں تفسیر مظہری
آقا کریم دی قربان جاؤں میں ایک گل سنا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدر یا تفسیر مظہری جنگ مستلق دا زمانہ ہے شام نو لڑائی تو واپس آئے تے کچاویاں تو اونٹاں تو کچاوے نسنا لے لائے تے آقا کریم نو صحابہ نو خطاب کیتا تے فرمایا صحابہ جس لئے اللہ کریم نے دوزخ تیار کر دیتی مکمل کر لے تے حضرت آدم علیہ السلام نے فرمایا اپنی اولاد میں سے اس کا حصہ لاؤ سبحان اللہ حضرت آدم علیہ السلام نے عرض کی تھی مولا کنے لائے کیا ہوں اللہ کریم نے ارشاد فرمایا ہر 1000 میں سے 999 لاؤ جس لئے ارشاد سنے آپ دا تے صحابہ دیا چیخاں نکل گئی سبحان اللہ بے قراری حد درجے تک چلی گئی زارو قطار رو رہے نے روندے روندے اس لئے بے قراری ود گئی کہ اللہ دے نبی نے ارشاد فرمایا صحابہ تسی کیوں ایڈے بے قرار ہو گئے ہو انی زاری کیوں لگ گئی ہے اے اولاد آدم دا تذکرہ ہے امت مصطفیٰ دا نہیں وہ تو اولاد آدم دا تذکرہ میں کرنا پہ امت مصطفیٰ دا تو نہیں پہ کرتا پہ میری امت صرف اینی دوزخ کی جائے گی کوئی بڑا بڑا اونٹ ہوئے وہ سرخ رنگ دا ہوئے تو دے پیر تے ایک چٹا نشان ہوئے تیل جنہ میری امت صرف اتنی جائے گی بعض اباب آندھے نے آپ نے اختیار نہیں میں کیا سارے اختیار تے دسن دے اے کون پہ دستا ہے آقا کریم پہ فرماندے نے میری امت صرف اتنی جائے گی کوئی گھوڑا ہو اس کا سفید کلر ہو اس کے پاؤں پہ کوئی کالا تیل ہو میری امت صرف اتنی جائے گی یہ آپ پہ گفتگو کر دے سن حضرت عمر رضی اللہ تعالیٰ کو بول پہ عرض کی تھی آقا کریم بغیر صاحب تو نہیں کسے جانا بغیر صاحب تو کسے نہیں جانا آقا کریم نے فرمایا عمر خیر جب سنو میرے 70,000 لوگ بغیر حساب کے جائیں گے سبحان اللہ حضرت عمر رضی اللہ تعالیٰ کو دوبارہ بول کے عرض کرنے لگے کملی والیا بس آپ نے فرمایا عمر سنو صبر کرو سنو ذرا یہ 70,000 کو لے کے جائیں گے وہ کون ہوں گے پتہ نہیں وہ جڑے انہوں دے غلام نے یاد آ کے ساڑھے وڈے بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ اللہ کروڑ ہار احمدہ نازل فرمائے انہیں سارے جانتے ایتھے اس برس صغیر وچ نقش بندیاں دا ایک بوٹا لا چھڑیا تے پھر اس بوٹے تو طرح طرح دے پھول کڈے تو کفو جے پھول کڈے کدے پیر جماعت نکاح صاحب کدے حافظ عبد الکریم صاحب بن کے کدے میرے بڑے میاں جی بن کے کدے میرے چھوٹے میاں جی تے کدے خواجہ معصوم بہار ہے سارے انہاں دے ہیں فرق کی ہے میاں جی آندے ہوندے نا پاویں ساڈے نلکے دا پانی پی لے تے پاویں نہر دا پی لے ہے کوئی ہے چاہے خواجہ معصوم دا ہوے یا میرے میاں جی دا ہوے گل کوئی ہے تو دوستو جس لئے آپ نے ساتھ میں بابا جی دی گل سنان لگی بابا جی دی بڑی دنیا بیعت ہو گئی ایک بڑا خاص آپ دا خادم سی وہ آکھن لگا حضور سمجھ نہیں آؤندی اینی دنیا تسی بیعت کر چھڑ لگے ہو تے حشر والے دن پچھانو گے کس طرح مینوں ڈر لگدا ہے سبحان اللہ میاں جی نو کسے آکھیا جی میں بیعت کر لا کراں آپ نے فرمایا کر لیا کر جو سیر کے اہم ہی جتنا کھان لیا سبحان اللہ سبحان اللہ تے آپ نے جس لئے لفظ سنے وہ کوئی ہوندا تو باہر نکل جاندہ لیکن آپ نے سر تھلے سٹ چھڑے ایڈے ایڈے اتھر سٹے سٹ کے میں سے تھوڑی دیر تے بعد اتھر اٹھے آکھنے لگا یار بڑی خیر خائی کی تھی
بڑا خیر خاں ہے سن پھر میری گل اج سن تے پلے بن چھڑ اے تو تے بیعت دا ذکر پہ کرنا نا امام فخر الدین رازی بھی گئے سن حضرت نجم الدین کبریٰ رحمت اللہ علیہ بیعت نہیں کی تھی لیکن آخری وقت آ گیا اتھے آپ پہنچ گئے حواریہ نے پوچھا حضور اج ایڈا لمبا مراقبہ اے امام فخر الدین رازی پھسے سن سوال جواب نہیں سی پورا پیا ہوندا تے میں اتھے پہنچا حضوروں نے ساڈی بیعت تے نہیں سی کیتی اے آیا تے اسی لجپال پریتاں توڑ دے نہیں لجپال پریتاں توڑ دے نہیں جدی باں پھڑ لین پھر چھوڑ دے تو آپ نے ارشاد فرمایا اس مرید نو خادم خاص نو فرمایا سن بیعت کرنا تے ایک پاسے وے جڑا میری چار پائی تو اگے لنگ جائے گا انہوں بھی پہچانا گا جڑا پچھوں بھی لنگ جائے گا انہوں بھی لے کے جاؤں یا رسول اللہ مرشد جیوے مرشد جیوے میں کیا سمجھ آئی ہے نہیں وہ جڑے 70 ہزار لوگ بے شک پیوستہ رہ شجر سے امید بہار رکھ سبحان اللہ پیوستہ رہ شجر سے امید بہار رکھ مرشد سے اپنا رابطہ استوار رکھ بے شک خوب وگدیاں دے ساک ملدیاں دے سبحان وہ ملدا گلدا رہا کر سبحان میاں جی نے ایک بار ارشاد فرمایا ایک بندے دے گھر جانا سی تے دو بندے اتھے ملن گئے پیراں تے ملن گئے یا کسی وڈے نو ملن گئے ایک بندہ ہوندا جاندا سی تے انہاں گھر کتا رکھیا سی تے ایک پہلی باری آیا سی وہ کتا جڑا ہوندا جاندا انہوں نہ کچھ کہے دوجے نو بڑا پوے انہیں با زبان حال کتے نال گل کیتی آکھن گا کتیا او بھی بندہ میں بھی بندہ انہوں کو جاندا نہیں مینوں بڑا پیا پینا گل کی ہے آکھن لگا تینوں اصل راز دا نہیں پتا اے کی اوے میرے صاحب دے ملن والا ہی آوندا جاندا رہندا ہی سبحان اللہ اور میں کہا تے صاحب دے ملن والا ہوے آوندے جاندے رہن تے کتا نہیں پیندا او دوزخ دے فرشتے نے کی پینا جے آقا نہ ملا کر سبحان اللہ سبحان اللہ دوستو عقیدے واسطے کدے کہ تسی بزرگ بیٹھے نا تسی خود دیکھیا ہوئے گا کمیٹی والے کدے کتے مار نکلدے سن جدے گل چ پٹا ہوندا سی انہوں ماردے سن کیوں نہیں ہن ماردے کتا نہیں سی او ہے تے کتا سی پر ہے پٹے والا سی او میں کہیا تے کمیٹی والے نہیں ماردے تے جنہاں دے پٹے گل وچ پٹا ہے غلامی مصطفیٰ دا ہوے گا دوزخ دے فرشتے انہاں نوں کتنا سبحان اللہ اور دوستو سچی گل ہے آؤ اس اللہ تانوں بھی تے مینوں غلامی مصطفیٰ میاں جی کو بیٹھے سا تو پوچھا تے آکھن لگے کچھ نہیں بن بن کے نہیں بہنا بس غلامی وچ رہنا بے شک ایتھے ہی رہنا اے تو اتے جان دی ضرورت کوئی نہیں یاد رکھو دوستو جنہیں نیویں جاؤ گے انہاں اللہ اتے لے جائے بے شک اتے جان والے اتے نہیں رہندے وہ تھلے ڈگ پیندے بے شک کسی سر نگوں ٹہنی پہ رکھ لوں گا 4 دن کے سبحان اللہ نہ بلند شاخ ہوگی نہ گرے گا آشیانہ سبحان اللہ وہ نیمے جٹانیاں تیلنے پا کے تو اتنے گزارا کرو سبحان اتنے ہو کری جاؤ کیونکہ کنا چر بچتی ہے جنہ چر پتھراں چ بولے جو تار تے نکل کے آئے تو تھلے شکاری بیٹھے ہوں بے شک چھپ لوگ کے میاں جی دا کوئی طریقہ سی بے شک کہ خاموشی نال سارا کچھ کر تے نکل جائے سبحان تو دعا کرو اللہ کریم تو مینوں غلامی مصطفیٰ تو یقیناً پیر جماعت علی شاہ صاحب علی پوری رحمت بٹے تو یار گل آ گئی گل اس سماج آپ نے گرداسپور بات کی تھا کوٹھے تو آواز ہوں سن ایک ہندو 80 سال کے قریب آدھے لکھا جس لیے آپ نے واز کیتا تو کوٹھے تو بھی پہ سنتا اتنے آ گیا آخوں گا شاہ جی مینوں کلمہ پڑھا چھوڑو آپ نے کلمہ پڑھا دیتا جنہ مرضیہ گندا ہو جائے ساری زندگی گندگی چ گزار چلے جدوں کلمہ پڑھے ادو پاک ہو جائے سجیاں پاک نہیں کردیاں شیمپواں پاک نہیں کردیاں کوئی چیز پاک نہیں کرتی اگر نہیں تو پریکٹیکل بھی کدے ویکھنا ہو جائے جہے کلمہ نہیں نہ پڑھتے انہوں کے جسم چ سمیل آتی خاص قسم پاویں جو مرضیاں پی لان جنیاں مرضیاں پرفیوماں ختم کر دیں لیکن جدو کلمہ پڑھ لے تو سمیل جاتی وہ دعا کرو اللہ تانوں مینوں بھی نصیب
وہ یہ کوئی وجہ تیرے میرے جو سمیل نہیں ہوندی وہ تے کو وجہ آقا کریم دا ہی نام ہے بے شک وہ دے نال لگا تاں تم آج کر رہے سن جس ویلے نے بابے نے کیا نہیں ہندو بابے نے شاہ جی میں بیعت کر لو تے اے بڑا تیز طرح سی آکھن لگا شاہ جی اے کلمہ پڑھ کے تے میں پاک ہو گیا تواڈے کولوں مینوں کی لبے گا ہن آپ نے شاہ فرمایا جا اے ذرا غور نہ سن لگیو جڑے نسبت والے شاہ صاحب نے کی ساتھ فرمایا جا تیرے تے دنیا دی اگ آرام کر بابا مر گیا ہندو انہوں دا طریقہ گھر ایک سی وہ چیخا جلاندے نے اتنے جا کے کھڑتے تو ساڑ دے بابے نے کر لیا سی سارا کوئی وعدہ ہو گیا سی جس لے گئے لے کے بڑی پہ اگ چمکتی سی پئی بابے نو لے کے جان سے اگ بجھ کڈن تے پھر بال پہ وہ بڑے پریشان ہو گئے کی بنیا خیر مختصر کر رہے ہیں ایک بابا جی اتنے سن انہوں دے مسراں چ آکھن لگے اے انہوں نو دے چھڈو اے انہوں دا ہو گیا جی پھر اگ کیوں نہیں لگتی آکھن لگے میں کیا ذرا خیال کر اگر پیر جماعت علی شاہ صاحب علی پوری کسی نال وعدہ کر لیں کہ دنیا دی اگ انہوں ساڑ دی نہیں تے جڑے آقا کریم نہ لگے ہون ساڈے کول پناہ وہ آپ ہی آندی ہے انہوں آخیا کہ اور چاہیے آندی ہے حال میں مزید اور لیا پر جدو مومن گزرے گا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھنے والا تے دوزخ آکے کی جلدی گزر جا کہ میں پہنچ نہ جاؤں وہ کدے فوجی کر سبحان اللہ تھوڑے میرے تے کما لینا الا اللہ آمین